شہزادہ واہ، گھر گھر تیری بہادری دیاں کہانیاں، تھاں تھاں تیری دلیری دے قصے۔ او تیری دہشت دے گواہ صرف فرنگی دور دے قلعے ہی نہیں، امیر خان دے گھر دیاں کندھاں وی نیں۔ او دادا، پر اج دشمن دے جوائی دے سر تے سہرا بن کے توں ایہہ ثابت کر دتا ہے کہ دادا برماش صرف ناں دا رہ گیا۔ سن اوئے، یاری نوں ایمان سمجھن والے یاراں نوں یاری دی لج پالن لئی کدی سر جھکانے پیندے نیں تے کدی سر لاہنے پیندے نیں۔ اوئے حیرت ہے دادا، یار ویریاں نال رشتہ داریاں کر کے وی یار ہے۔ اوئے اسی ڈنکے دی چوٹ تے کہواں گے کہ شیر خان تہاڈا یار نہیں، یار مار ہے، یار مار۔ اوئے دوجی وار میرے یار نوں یار مار کہیا تے میں تہانوں دوواں نوں گولی مار دیاں گا۔ قادر اپنے خون دا خون تے کر سکدا ہے، پر اپنے یار دی توہین برداشت نہیں کر سکدا، نہیں کر سکدا۔ اوئے پوتریاں دیا ویریا تے یاراں دیا پجاریا، اوئے ایہہ کیوں بھل گیا ایں کہ ویر انھا ہوندا اے؟ ساڈا راہ چھڈ دے دادا، اج امیر خان دے گھر جنج نہیں، ببرک دا جنازہ جائے گا۔ اوئے رکھ ساڈا ہووے تے پھل بیگانہ کیویں ہو سکدا ہے؟ او جیہدے سر تے سہرا قادر نے بنھیا ہووے، اوہنوں کوئی کفن نہیں پوا سکدا۔ جے تسی ساڈی کھچی ہوئی لکیر پار کیتی، تے فیر تہانوں سامنے دادا نہیں، دادا بدمعاش نظر آوے گا۔ غیراں لئی اپنے گوالے نیں دادا۔ بڑا گھاٹے چ رہیں گا۔